کہندے نے ایک نا پیر صاحب گئے اپنے مریداں کول تے انہاں دناں چ نا مرید دا ہتھ پھنگ ذرا تنگ سی بیچارہ تے روٹی مٹھا ایڈا کوئی نہیں سی کاروبار بھی مٹھا ہی سی انہیں آکھیا اوے ادھر تا سنو گل انہیں آکھیا بھی ہن نا پیر صاحب دی خدمت بھی کرنی ہے تے کی کراں او پیر صاحب اینی دیر نو کہن لگے بھی مریدہ کو چپلی لے آکے دیوے نا تے میں باہر ذرا پھر ٹر آواں او چپلی دتی تے باہر چلے گئے تو انہیں ویکھیا بھی پیر صاحب دی جُتی بڑی سونی بڑے سونی جُتی پائی انہیں جا کے نا ویچ دیتی ویچ کے جڑے پیسے بڑے نا انہاں دا سامان کھان پینا نہ لے کے آ گیا اینی دیر نو جناب پیر صاحب ہی پہنچ گیا تے ویکھیا موج لگی ہے فروٹ پے نے بڑا کچھ پیا ہویا ہے تے مرید نو پیر صاحب کہن لگے پیرا اے تے کمال کیتی بیٹھا ہے اتنا فروٹ ہے سارا کچھ کی ہے او کہندا جی یہ سارا تواڈیاں جُتیاں دا ہی صدقہ ہے اے سارا تواڈیاں جُتیاں دا ہی صدقہ ہے اللہ اللہ توجہ کرنا قدر آپ تیزی وقار غور کر دے جانا لیکن قربان جاما سیدہ مریم علیہ الرحمت عقیدے تو مجال جے لچکائی ہوئے مجال جے دبان تو گنجدہ جملہ بولیا گویا ہوئے نا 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 فرمادیاں نے کالا تو ہوا من عند اللہ میرے روزیاں دن والی ذات اللہ دی ذات ہے حضرات تیزی وقار وقت گزریا دور گزریا سیدہ مریم علیہ الرحمہ جوانی چڑھ گئیاں ادھر سیدہ مریم علیہ الرحمہ نے جوانی دی دلی تے قدم رکھ لیا ہے ایک دن عجیب واقعہ پیش آیا ہے جس گھر وچ موجود نے نا اچانک اس گھر وچ ایک نوجوان آ گیا ہے اللہ دا قرآن بیان کردا ہے اللہ رب العزت فرماتے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فتمثل لها بشرا سویا سیدہ مریم علیہ الرحمہ دے سامنے ایک خوبرو نوجوان آ گیا ایک سونا نوجوان آ گیا تے سیدہ مریم علیہ الرحمہ گھبرا گئیاں فرماندیاں نے اعوذ بالرحمن منک ان کنت تقیا وان والیا جوانا میں اللہ دی پناہ میں جانا چاہنیاں تو ایتھے کی کردہ دیا تے کدھروں آ گیا ہے ایتھے تیرے آن دا کم کوئی نہیں مقصد کوئی نہیں تو کی لینا ہے ایتھے سیدہ مریم گھبرا گئیاں نے ڈر گئیاں نے انہیں گونگی آکھی ہے اللہ اللہ میں قربان جاواں ارسلنا الیکا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا مریم گھبرانا پریشان نہ ہو ٹینشن نہ لے میں بندہ نہیں ہوں میں بشر نہیں ہوں میں تے فرشتہ ہاں مینوں اللہ پاک نے تواڈے ول کلایا ہے تے میں وچوں وچوں نوریاں تے تو بشر ہاں بشر دا لبادہ اڑ کے میں تیرے کول آیا ہاں اے وی گل کوئی چھوٹی گل نہیں ایک نوری آ جائے ایک نوریاں دا سردار آسمان تو زمین تے لاتھ آوے تے سامنے آ کے کھلو جاوے جڑیاں کی دیاں گھٹ ہوندیاں نے نا وہ تے پتہ نہیں کی کرن لگ جاندیاں لیکن قربان جاواں مریم دے عقیدے تو آسمان تو آیا ہے تے میں کی کراں تو فرشتہ ہے تے میں کی کراں تو نوری ہے تے میں کی کراں تو روح القدس ہے تے میں کی کراں او تو جو بھی ہوئے گا جیڑا بھی ہوئے گا میں نے اس چیز نال قرض کوئی نہیں اے نہیں تواڈے ہاتھ کتے نے لیاؤ جی میں ہاتھ چوما تواڈے کپڑے کتے نے لیاؤ میں تواڈے کپڑے چوما اچھے ساڈیاں بیبیاں دا حال مندا ہے اللہ دی قسم میں اپنی آنکھاں نال ویکھیا ایک ایڈی کملی بی بی ایک پیر دا پتر جوان ہے اونوں جفیاں پائی جاندی اونوں نہ جناب ملی جاندی اب باقاعدہ نیٹ تے ایک ویڈیو موجود ہے او لوگو او میری ماں
بھینو کیوں اپنا عقیدہ خراب پہ کر دیا جے نا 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 انہاں دے مگر نہیں لگنا اے ڈاکو عزت دے ڈاکو اے ڈاکو امام دے ڈاکو اے ڈاکو دولت دے ڈاکو اے ڈاکو تہاڈی جناب تہاڈی عصمت دے ڈاکو بچے نہ ڈاکواں دے کولو انہاں نوں پیر نہ سمجھ انج دے پیر نہیں ہوندے پیر ویکھنا ہی ہاں میں تینوں وکھاواں رہبر ویکھنا ہی ہاں میں تینوں وکھاواں لیڈر ویکھنا ہی ہاں میں تینوں وکھاواں مرشد ویکھنا ہی ہاں میں تینوں وکھاواں تو کیڑے پیراں پیچھے لگی پھرنی ہے انہاں دے تے نا ہی بڑے عجیب نے آ داتری والا او جناب او کسیٹی شاہ اے جناب بٹھل شاہ او کھرلی شاہ فلانا کیڑا کیڑا اور نہیں نہیں میری دینا اے سب غلط نے پیر میں تینوں دسنا وا اجدا پیر جدا نا لیا منہ وچ کھنڈ پہ جاندی ہے سینے وچ ٹھنڈ پہ جاندی ہے ہائے اللہ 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 میں قربان جاواں میرے پیر دی شان میرا پیر میرے پیر دی شان نرالی ہے میرے پیر دی شان سارے بولو میرے پیر دی شان اوے باہر لے تسی روٹی نہیں کھاندی تسی کیوں نہیں بول دے اور میرے پیر دی شان آواز آئے سارے آواز گونجے میرے پیر دی شان میرا لیے میرے پیر دی شان کچھ سانو کہنے رہے او بابیو تہاڈا پیری کوئی نہیں او بابیو اسی فلانے دے مرید ہاں اسی فلانے دے مرید ہاں تسی ویلے ہی ہو تسی کسے دے مرید نہیں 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 سجنا اسی او دے مرید ہاں جدا بلال مرید ہے اللہ اللہ میرے پیر دی شان میرا لی سرداری او ساریا نبیاں دا او دے موڈ تے کملی کالی ہے میرے پیر دی شان میرا احمد نو چھڑ پاسے جاوے احمد نو چھڑ پاسے جاوے اور کو پیر بنانا چاہے نہیں کو بھول اللہ نے کرنا پامے بنا لے تو چالی یہ میرے پیر دی شان میرا لیے بولو بولو میرے پیر دی شان میرا لیے اللہ اللہ توجہ کرنا خدرات دی وقار غور کر دے جانا ترا اللہ ماشاءاللہ ہون جڑے پیسے دینے نا مولانا ہارون یاسر صاحب دا ہاتھ لوا کے تے پھر تسی میں نے دینے بابرکت ہو جانی ہے اللہ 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 لے آؤ جی لے آؤ ماشاءاللہ اللہ جی ہے ہون میں پالا جیب جو اللہ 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 پاک انہوں برکت ہے جدا خیر تا فرمائے اللہ ادھی تقریر بھی کرو آگے اللہ اللہ کیوں دی ہے زور میرا لگ اللہ اللہ پاک میرے بھائی نے جزا خیر عطا فرمائے اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار تھاڈے ہاتھ کتھے نے میں ہاتھ چمائیں جا کھیا نا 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 وہ جنہیں آکھیا بڑے رام نڑا کیا ہے اچھا تو اسمانو لتھا ہوئے گا تو فرشتہ ہوئے گا گل کر آیا کی لینے کم کیے تینو انہیں آکھا لی آہا بالا کی غلامن زکیہ لی آہا بالا کے غلامن زکیہ مریم میں تینو خوشخبری دینا آیا ماں اللہ پاک تینو بیٹا عطا کرنا چاہتے نے پیرا تھلو زمین نکل گئی میں کمیں دیاں گلا کرنا ہے ایک کہنا ہے میں رب دا بھیجیا ہویا وا ایک کہنا ہے میں فرشتہ وا ایک کہنا ہے میں نوریاں دوسرا گلا کڈیاں عجیب پیا کرنا ہے نینو بچہ کیویں پیدا ہوئے گا بچہ پیدا ہونے دے دو طریقے نے ایک جید ہے ایک نجید ہے جید دا نام نکائے نجید دا نام دنائے اللہ اللہ لم یمسسنی بشرن لم یمسسنی بشرن ولم اکو بغیا نکاح میرا ہویا کوئی نہیں تے میں جدو دی جوانی چڑھیاں میں آج تک اپنی چٹی چادر تے داغ نہیں لگن دیتا بیان والیا پھلا تے پین والی
शबनम भी एडी पाक नहीं जिंदी मेरी जवानी पाक है, जिंदी मैं पाकीदा ते पवित्र हाँ। मैनू दसना बच्चा किवें होएगा। ओ गो की कहंदा है काला कज़ाली की काला रब्द की होगा अलैया हय्यनुल वलिना जअलहु आयतल लिन्नासी व रहमतम मिन्ना व काना अमरम मक़ज़िया। मरियम मैनू की पता किवें होएगा। ओ देण वाला जाने तू लैण वाली जाने, ओ देण वाला जाने तो लैण वाली जाने। सानू की पता इन्हां गल्लां दा इख्तियार ते रब दे कोल है। जिन्नू चाहे बेटा दे नहीं। मेरी ये भैणा गल सुन, 2 महीने 4 महीने 10 महीने साल गुजर गया बच्चा नहीं होया, 2 साल गुजर गया बच्चा नहीं होया, तुर पईए बुरका पा के मुंह लुको के है पक्की भाभियां दे घराने दिए। मैं गल्लां सच्चियां करदा पिया वां। बुरका पा के तुर पईए किसी तवीज़ वाले दे कोल चली गई है। नहीं मेरी ये बहना ये तू तुरदी जा रही है ते अपना अकीदा लताड़दी जा रही है। अपने अकीदे दा सौदा न करया कर। भावें 5 साल गुजर जाने कदी किसी दे दरवाजे ते न जाया कर, किसी कोल जाके पुत्र न मंगया कर। नहीं मेरी ये बहना लैला कुकड़ ते दे दे पुत्र दे रौड़ियां विच न पिया कर। नहीं मेरी ये बहना बाबा शाह जमाल पुत्र दे दे रत्ता ला ले। नहीं मेरी बहन दे रौड़ियां विच ना पिया करे। सैयदा मरियम दा कीदा नोट कर लेना। बाप भी कोई नहीं, अल्लाह पाक ने बगैर खामत तो बेटा दिता है ते पता कोई नहीं। हो कहंदा मैनू की पता किवें होएगा। और रब देण वाला जाने तो मरियम लैण वाली जाने, क्योंकि बेटे देण वाला भी अल्लाह, बेटियां देण वाला भी अल्लाह, मुश्किल कुशा भी अल्लाह, हाजत रवा भी अल्लाह, बिगड़ी बनाने वाला भी अल्लाह, लेखा च मेखा मारन वाला भी अल्लाह, दाता भी अल्लाह, गौसे आदम भी अल्लाह, दस्तगीर भी अल्लाह, अला कुल्ल शैइन कदीर भी अल्लाह, लाजपाल भी अल्लाह, दस्तगीर भी अल्लाह, गरीब नवाज भी अल्लाह, चीमा नवाज भी अल्लाह, चट्ठा नवाज भी अल्लाह। कायनात दे लोगो पूरी कायनात दा खालिक मालिक अल्लाह। मशरिक दा मगरिब दा शमाल दा जनूब दा जमीन दा आसमान दा हवावां दा फिजावां दा जलवत दा खलवत दा जाहिर दा बातिन दा अव्वल दा आखिर दा जारियां दा नूरियां दा खाकियां दा आबियां दा फलकियां दा समाबियां दा हवावां दा सिफावां दा फिजावां दा परिंदियां दा चरिंदियां दा पूरी कायनात दा दाता अल्लाह है। और अल्लाह दी कसम कल्ला है भी अल्लाह, है भी कल्ला, है भी अल्लाह, है भी कल्ला, है भी अल्लाह, है भी कल्ला। मैं छड़ के ओदा दर जावां ते किधर जावां, मैं कट जावां पर अपने रब दा दर ना छड्डा। वै दर छड़ के रब दे दर परेगा, वै दर छड़ के रब दे दर परेगा। किसे होर दे दर ते जाइए क्यों, जदों सब दियां पूरियां ओ करदा है, जदों सब दियां पूरियां ओ करदा है। किसे गैर दा दर खटकाइए क्यों, जदों सब दियां पूरियां ओ करदा है। किसे गैर दा दर खटकाइए क्यों। अल्लाह अल्लाह ओदी जात सिर्फ ना सानी है, बाकी सारी दुनिया फानी है। बाकी सारी दुनिया फानी है। जदों खालिक मालिक एक होवे, जदों खालिक मालिक एक होवे, दर दर ते सर नूं झुकाइए क्यों, जदों खालिक मालिक एक होवे। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा। तवज्जो करना हज़रात तेजी वकार। मरियम
مینوں نہیں پتا انہاں گلاں دا، مینوں تے نہ پتا ہے او دین والا ہے تو لین والی ہے۔ حضرات دی وقار جان والا چلا گیا ہے، کچھ دن گزرے نے، سیدہ مریم علیہ الرحمہ دے وجود اندر تبدیلیاں واقع ہون لگ پیاں نے، پاؤں باری ہو گیا سیدہ مریم علیہ الرحمہ دا، جدو وجود اندر تبدیلیاں واقع ہون لگیاں، سیدہ مریم ڈر گئیاں، گھبرا گئیاں، اے جڑی حالت بندی پئی ہے میں کدی کدی گل دا جواب دیاں گے، کیڑی کیڑی بی بی دی گل دا جواب دیاں گے۔ اللہ فیصلہ کیتا کیوں نہ میں شرکی جانب چلی جاواں، سیدہ مریم شہر تو شرکی جانب چلیاں گئیاں، ایک جنگل بیابان دا خالی جا علاقہ، آمد و رفت کوئی نہیں، ایک جگہ تے جا کے سیدہ مریم بیٹھ گئیاں نے، ایک کھجوراں دا سکا تنا ہے او دے نال ٹیک لگا کے سیدہ مریم دے آئیاں نے نا، اللہ میں قربان جاواں، ایک نکا جا چشمہ پانی دا کھول چلدا پیا ہے، پانی پیندیاں رہیاں، اللہ دا ذکر کردیاں رہیاں، پھر بھوک لگن لگ پئی، بھوک بڑی لگ گئی، سیدہ مریم کو بھوک برداشت نہ ہوئے، اللہ سنیا ہن کی کراں، ہن مینوں بھوک لگ گئی ہے، اللہ فرماندے نے وَحُزِّی إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ، وہ کوئی حیادار ہووے سی، وہ کوئی غیرت والی ہووے سی، وہ کوئی شرم والی ہووے سی، وہ کوئی برم والی عورت ہووے سی، اللہ پاک قدم قدم تے اودیاں حفاظتاں کردا ہے، اللہ پاک قدم قدم تے اودے رتبے بلند کردا ہے، اللہ پاک قدم قدم تے اودیاں عظمتاں اونچیاں کردا ہے۔ وَحُزِّی إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا، مریم بھوک لگی ہے، جی جی اللہ بھوک لگی ہے، پر میں جڑے تنے نال ٹیک لگائی ہے نا، اس تنے نوں ذرا ہلانا، اللہ سکا تنا کھجور دا کی ہوئے گا، فرمایا مریم جے تینوں بغیر کھامت دے پتر دے سکنے ہاں، کھجور دے سکے تنے تو کھجوراں پیدا کیوں نہیں کر سکتے، مار کھا ہلارا، سیدہ مریم نے ذکر کے ہلارا ماریا ہے، تازہ تے مٹھیاں تے فریش کھجوراں ڈگ پئیاں نے، سیدہ مریم کھجوراں کھائی جا رہیاں، پانی پیتی جا رہیاں، کھجوراں کھائیاں جا رہیاں، پانی پیتی جا رہیاں، دن گزرے، لوگوں ہفتے گزرے اور لوگوں مہینے گزرے، حتیٰ کہ وقت آ گیا، قرآن کہندا فَأَجَا أَهَلْ مَخَاضُ إِلَى جِذْعِ النَّخْلَةِ قَالَتْ يَا لَيْتَنِي يَا لَيْتَنِي يَا مِتُّ قَبْلَ هَذَا وَكُنْتُ نَسِيًّا مَنْسِيًّا، اللہ میں قربان جاؤں، تکبیر رب العالمین، حاجت روا مشکل کشا، اللہ اللہ اللہ، جیو میرے بھائی، جیو میرے مٹھڑے بھائی، مولانا عثمان ساجد جیو، جوانیاں مارو، اللہ پاک تنو برکت عطا فرمائے، سیدہ مریم علیہ الرحمہ دے وقت ولادت آ چکے آئے، اللہ اللہ میں قربان جاواں، انج بچہ جو دی اندر آ گیا ہے، انج بیٹا گودی اندر آ گیا ہے، او کائنات دے لوگوں تسی ماما بڑیاں بیکیاں ہون گیاں، پر ایڈی بے بس ماں تنو کدی نظر نہیں آئی ہوئے گی، او دنیا تے ماما بڑیاں بیکیاں آن گیاں، پر ایڈی دکھیاری ماں تانوں کدی نظر نہیں آئی ہوئے گی نا، انج دی ماں ہے نا، نالے اپنے بچے نوں چومدیاں نے، تے جدوں بیت المقدس دے میناریاں تے نظراں پیندیاں نے، تے کلیجے نوں رنگ پہ جاندا ہے، تے جلدی جلدی گھٹ کے حضرت عیسیٰ نوں سینے نال لا لیندیاں نے، اللہ میں جاواں تے کیڑے پاسے جاواں، اینوں چومنیاں تے کلیجہ ٹھر جاندا ہے، او دور بیت المقدس دے میناریاں تے نظر پیندی ہے تے کلیجے نوں روگ پہ جاندا ہے، اللہ سونیا ڈر لگدا ہے میرا بچہ میرے کولوں کو کھو نہ لوے، میرا پتر میرے کولوں کوئی لے نہ لوے، اللہ ہن کی کراں، فرمایا مریم
بچہ سینے نہ لال ہے تے لا کے تے ٹر پے اللہ کتھے جاواں فرمایا بیت المقدس وچ چلی جا اللہ کیویں جاواں اللہ سونیا لوگ گلاں کرن گے لوگ تانے مارن گے لوگ سینٹاں کرن گے فرمایا مریم کیویں دیاں گلاں کرنی ہے بند کمرے چ روزیاں کن دتیاں اللہ تو دتیاں اللہ فرمایا دس نہ بغیر خامت تو بچہ کن دیتا اللہ تو دیتا سکو کھجور دے سکے تنے تو کھجوراں کنے دتیاں اللہ تو دتیاں فرمایا ہن وی تے میں ہے گاواں ٹینشن نہ لے میں بچا لواں گا میں بچا لواں گا سیدہ مریم نے بچہ چکیا ہے اور چک کے ٹر پیاں نے تی آہستہ آہستہ رویدہ قدم چک دیاں بیت المقدس اندر داخل ہوئیاں نے اج چوک اندر جا کے سیدہ مریم کھڑیاں ہو گئیاں تے کھلوڑ دی دیرے ادھروں کسے نے ویکھیا تے ادھروں ویکھیا تے ادھروں ویکھیا لوگ کٹھے ہون لگ پے لوگ جمع ہون لگ پے ایک مجمع لگ گیا سیدہ مریم دے گرد اللہ کولو مور کھنڈے والیا ہاتھ بن کے دعا کریا کر شالا تیاں پیڑاں دیاں عزتاں لوکاں دیاں زباناں تے نہ جان لوکی انج دے نشتر پھینک دے نے جڑے کدی بند نہیں ہوندے لوکی انج دے تلواراں دے پھٹ لاندے نے زبان تے او کدی بند نہیں ہوندے انج سیدہ مریم کھڑیاں نے لوگ حیران پریشان نے نا اچانک ایک بندہ بولیا وہ کہندا یا اخت ہارون یا اخت ہارون ما کان ابوک مرا سوئن وما کان تمک بغیا اللہ لالی ہارون دیے پیڑے نہ تیرے پڑا نے کدی کنج دا کم کیتا نہ تیری ماں نے کدی کنج دا کم کیتا نہ تیرے والد نے کدی کنج دا کم کیتا یہ تو پتہ لگا میں اپنی ماما بہنوں نو کہاں گا خصوصاً میں اپنی بہنوں نو پیغام دیاں گا میری بہنوں گل سنو نا تسی چنگا کرو یا مندا کرو نا گلاں تواڈے بھراواں نو سننیاں پیندیاں نے چنگا کرو یا مندا کرو گلاں تواڈی ماں نو سننیاں پین گیاں چنگا کرو یا مندا کرو گلاں تواڈے باپ نو سننیاں پین گیاں اس واسطے میری بہناں قدم چکن تو پہلا 100 واری سوچیا کر تیرے قدم تے تیرے باپ دی پگڑی جا سکتی ہے تیرے ایک قدم تے تیرے بھراواں دی نک کٹی جا سکتی ہے نہیں میری بہنا تیرے ایک قدم اٹھن دے نال تیری ماں دی چٹی چادر تے داغ لگ سکدا ہے تے میری بہنا دھیان نال قدم چکیا کر کتے تیرے اپنیاں دی عزت برباد نہ ہو جائے تے بھی نہ سمجھیا کر اپنا او نہیں ہوندا جڑا فون تے پیکج لا کے تیرے نال گل کرے اپنا او نہیں ہوندا جڑا جناب گلاب دے دیا کہ گلاب دے جاوے اپنا او نہیں ہوندا او جڑا جناب مہینے بعد ایک دا جناب گفٹ دے جاوے میری بہن اپنا او نہیں ہوندا جڑا سال بسالے دا کارڈ کھلا دے وے اپنا او نہیں ہوندا اپنا او باپ ہوندا ہے جڑا 3 منزلہ بلڈنگ پتھر سر تے چک کے چڑھدا ہے تے پھر نیچے لٹھدا ہے تے تیرے لئی کما کے لے کے آندا ہے میری بہن اپنا او بھرا ہوندا ہے جڑا تیرے نخرے تے تیریاں خواہشاں پوریاں کرن واسطے 7 سمندر پار پردیساں جا کے روزیاں کمان لگ جاتا ہے اپنی ماں ہوندی ہے جڑی سردی دیاں ٹھنڈیاں راتاں دے اندر تیری آرام دا خیال کر دیے میری بہناں پہچان کریا کر اپنیاں دی پہچان کریا کر برایاں دی اللہ اللہ میں قربان جاواں سیدہ مریم علیہ الرحمہ چوک اندر کھڑیاں گلاں ہون لگ پیاں نے نی مریم دسنا اے کتھوں لے کر کے آ گئی ہے بچہ اے کتھوں آیا بچہ انیاں گلاں اینے تانے اینے میڑے سیدہ مریم علیہ الرحمہ گھبرا گئیاں اور فرماتیاں نے متو قبل ہادا وقلت نسیا منسیا اللہ اے دن آن تو پہلا میں مر جاندی تے چنگا سی مریم دا گناہ ہی نہ لیندا بھی کو مریم بھی ہے وے اللہ میں اج تک اپنے وجود تے داغ نہ لگن دیتا میں اپنی چٹیاں چادراں دی حفاظت کر دی رہی اج انہاں لوکاں دا میں سامنا کیویں کراں اج انہاں لوکاں دیاں گلاں دا جواب میں کیویں دیواں پر میں مریم تینوں بولن دی لوڑ کوئی نہیں اللہ پھر کرنا کی پر میں بچے والی اشارہ کرنا فاشارت الیہ بچے والی اشارہ کیتا اور بچیا
بچی بار اشارہ کیتا ہے میرے کولوں نہ پوچھو ایدے کولوں پوچھو جڑا آ گیا ہے اینو پوچھو اے کون ہے تے کیویں آیا ہے تے لوکی کہندے نے معاذ اللہ ثم معاذ اللہ نقل کفر نہ باجت مریم تے پاگل ہو گئی ہے معاذ اللہ ایک تین دن دور رہ کے آئی ہے ایک بچہ لے کے آئی ہے تے دوسری دودھ پیندے بچے وال اشارہ کر کے کہندی ہے بچے نو پوچھو کون ہے نی مریم عقل دی گل کر اے دودھ پیندا بچہ کیویں بولے گا اے زبان چو گل کیویں کرے گا تو اپنی گل کرنا اپنی گلاں بیان کرنا کتھوں آئی ہے اینے دن کتھے رہ کے آئی ہے کوئی ادھروں تانا کوئی ادھروں تانا کوئی ادھروں نشتر کوئی ادھروں نشتر پھر ہویا کی اچانک بعد سبا تھم گئی ہے اچانک بیت المقدس دے میناریاں تے سناٹا چھا گیا ہے اچانک جناب پرندیاں نے پر روک لے لے اچانک فضا تھم گئی ہے اچانک ہر بندے دی زبان چپ دا تالا لگ گیا ہے ایک بولن والا بولی ہے انہیں کی آکھی ہے قال انی عبد اللہ وجعلنی نبیا وجعلنی نبیا وجعلنی نبیا زبانہ بند کرنا خبردار جے تواڈے وچوں کو زبان کھولے اپنی زباناں نو تالے لا لونا میں اللہ کا بندہ ہوں میں اللہ کا نبی ہوں مجھے اللہ نے کتاب سے نوازا ہے بس زبان چو گل نکلن دی دیر 3 منٹ پہلا وہ جڑے مریم نو تانے مار دے سن 3 منٹاں تو بعد وہی مریم نو مبارک باد دے لگ پے نے نی مریم تیری عظمت کڈی اونچی ہے نی مریم تیرا شان کڈا اونچا ہے اللہ پاک نے تیری عزت دی خاطر دودھ پیندے بچے نو بلا دیتا ہے فرمایا ہاں ہاں کوئی لائق ہو تو ہم شان کئی دیتے ہیں ڈھونڈنے والوں کو ہم دنیا دی نہیں دیتے ہیں اللہ اللہ میں قربان جاواں میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اخلیہا مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما رسول ربک لأہب لک غلاما زکیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا قال کذالک قال ربک هو علی ہین ولنجعلہ آیۃ للناس ورحمة منا وكان أمرا مقضيا فحملته فالتبذت به مكانا قصيا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني يا ليتني يا ليتني مت قبل هذا وقلت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك
جذع النخلہ تساقط علیک رطبا جنیا فکلی واشربی وقری فکلی واشربی وقری عینا فکلی واشربی وقری عینا میٹھا جملہ فکلی واشربی وقری عینا وَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا وَلَن نُكَلِّمَ الْيَوْمَ إِنسِيًّا فَأَتَتْ بِهِ قَوْمَهَا تَحْمِلُهُ قَالُوا يَا مَرْيَمُ لَقَدْ جِئْتِ شَيْئًا فَرِيًّا يَا أُخْتَ هَارُونَ مَا كَانَ أَبُوكِ امْرَأَ سَوْءٍ وَمَا كَانَتْ أُمُّكِ بَغِيًّا فَأَشَارَتْ إِلَيْهِ قَالُوا كَيْفَ نُكَلِّمُ مَنْ كَانَ فِي الْمَهْدِ صَبِيًّا قَالَ إِنِّي عَبْدُ اللَّهِ آتَانِيَ الْكِتَابَ وَجَعَلَنِي نَبِيًّا. وآخر